صحابہ نے میرے نبی دی آمد دے موقع تے مدینے نو دلہن دی طرح سجا دیتا، ہر پاسے جشن دا سما بن گیا۔ ادھر میرے نبی مقام قبا تے قدم رکھیا، 4 دن اوتھے رہن تو بعد تاجدار کائنات جدوں مدینے والوں ٹر پیندے نے، مدینے دے اندر ہر پاسے خوشیاں دا دور دورہ ہو گیا۔ اے بچے خوشیاں دے نال دوڑ دے نے۔ مسلم شریف دی حدیث پاک کے اے مرد عورتاں مکاناں دیاں چھتاں تے استقبال واسطے چڑھ گئے تے بچے جڑے نے گلیاں تے بازاراں وچ او خوشی دے نال کوئی ادھر نوں دوڑدا ہے، کوئی ادھر نوں دوڑدا ہے تے نعرے ماردے نے یا محمد یا رسول اللہ، یا محمد یا رسول اللہ دے اے نعرے پہ وجدے نے۔ مدینے نو سجا دتا گیا، مدینے نو ڈیکوریٹ کر دتا گیا۔ حضرت انس فرماوندے نے میری 8 یا 9 سال عمر میں ویکھیا مدینہ جگمگ جگمگ کر اٹھیا کادے نال؟ میرے نبی دے انوار و تجلیات دے نال، میرے نبی دے چہرے دے حسن دے نال اے مدینے دے در و دیوار چمک گئے، ہر پاسے نور ہی نور ہو گیا۔ تاجدار کائنات جس ویلے اے مدینے وال ٹرے جاندے نے، مدینے تے لوگ بڑا استقبال پہ کردے نے۔ اے مرد عورتاں چھتاں تے چڑھیاں ہویاں نے، اے سارے لوگ استقبال پہ کردے نے جس ویلے اے چھوٹیاں چھوٹیاں بچیاں اے جناب جلدی دے نال میرے نبی دی تعریف وچ پیاں پڑھدیاں نے، اے تعریف دے نال پیاں پڑھدیاں تالا البدر علینا تالا البدر من ثنیات الوداع تالا البدر علینا تالا البدر علینا تالا البدر علینا من ثنیات الوداع وجب الشکر علینا وجب الشکر علینا مادا للہ دائی وجب۔ اے مدینے دیاں بچیاں پڑھدیاں نے تالا البدر علینا، ساڈے تے 14ویں دے چند دا طلوع ہو گیا، بولو 14ویں دے چند دا، 14ویں دے چند دا طلوع ہو گیا اور ثنیات الوداع دیاں پہاڑیاں والے پاسوں ساڈے تے واجب شکر علینا، او دا شکریہ ادا کرنا واجب ہو گیا۔ مادا للہ دائی، جنہیں اللہ دی آواز نو اپنے واسطے واجب کر رکھیا ہے، اللہ دی تبلیغ کرنا۔ ادھر جناب مدینے نو جناب مدینے دے اندر اے جشن دا سما بن گیا، مدینے دے بڑے بڑے لوگ میرے نبی نو لین واسطے ٹر پے۔ اے تاجدار کائنات ساڈے اے ساڈی جھونپڑی دے کدے جلوہ فروز ہو جان، اے ساڈے گھر نو 4 چند لگ جان۔ مدینے دے بڑے بڑے امیر باہر نکلے آئے، مدینے دے بڑے بڑے رئیس باہر نکلے آئے۔ ادھر میرے نبی دا جلوس ٹریا ہوندا، بولو میرے نبی دا، نبی دا جلوس ٹریا ہوندا، نال نال جھنڈا ٹریا ہوندا، نال نال میرے نبی دے غلام ٹرے ہوندے نے۔ ادھر مدینے وچ نعرے نعرے رسالت بھی بجدے پے نے، یا محمد یا رسول اللہ۔ میرے نبی دے آمد دے موقع تے جھنڈے پھڑن والے ہو، صحابہ دی سنت پہ ادا کردے ہو، اے نعرے مارن والے ہو، صحابہ دی سنت پہ ادا کردے ہو، اے جگمگ جگمگ ہر پاسے کمکمے جلان والے ہو، صحابہ دی سنت پہ ادا کردے ہو۔ جس ویلے میرے نبی دا قافلہ ٹریا جاندا ہے، اے جلوس ٹریا جاندا ہے، بڑے بڑے رئیساں دعاواں کیتیاں یا اللہ کتے تاجدار کائنات ساڈے گھر جلوہ فروز ہو جائے، بڑیا بڑیا دعاواں کیتیاں، پر ایک ہور مسکین جہا، ایک بڑا میرے نبی نال محبت رکھن والا، ایک میرے نبی نال عشق رکھن والا، او جیدا نام حضرت ابو ایوب انصاری ہے، گھر مصلا وچھا کے پہ روندے نے۔ یا اللہ سونیا ایتھے مدینے وچ بڑے بڑے رئیس نے، ایتھے بڑے بڑے چودھری نے، ایتھے بڑے بڑے امیر نے، یا اللہ میں تے غریب بڑا جا، تو غریب نوازے، یا اللہ میں غریب ہوں تو غریب نوازے، یا اللہ میں تے مسکین ہوں، تیرا یار تے بڑا لجپال ہے، بولو تیرا یار تے بڑا لجپال ہے۔ یا اللہ اج کتے میرے غریب دی جھگی وچ تیرے نبی دا آنا ہو جائے، میرے غریب دی کلی وچ، میرے غریب دی چونپڑی وچ، میرے غریب خانے تے تیرا یار آ جاوے کتے میرے گھر وچ جگمگ جگمگ ہو جائے۔ ادھر میرے نبی نو اے لوکاں اپنے گھر بلان واسطے ہزاراں چتن کیتے ہون گے، بڑیاں بڑیاں کوٹھیاں والے، بڑیاں بڑیاں عمارتاں والے، اوے بڑے بڑے امیر آئے ہون گے، انہاں آ کے بڑے بڑے
जतन कीते होणगे आके सोहणिया साडे घर आ जाओ। ताजदार कायनात ने फरमाया ए मेरी जड़ी ऊंटनी है ये अल्लाह दे हुक्म नाल टुरी जांदी है, ये किसे दे आख्या नहीं जेदियां वागां छड़ दित्तियां जिथे रुक जाएगी। वेखो नी वेखो चन्न चौदवीं दी रात दा मेरा नबी मदीने च टुरदा होएगा ते मदीने दियां बत्तियां जड़ियां ताला अल बदर अलैना पढ़न वालियां ने ओदी तर्जुमानी मुहब्बत विच इश्क विच एक आशिक ने इंज कीती। जदों मेरे नबी ने बड़े बड़े अमीरां आख्या होएगा सोहणिया इधर आ जाओ, सोहणिया इधर आ जाओ, मेरे नबी आख्या ए जिथे मेरी ऊंटड़ी रुकेगी मैं उत्थे जावांगा। जदों मेरे नबी ने आख्या ते बड़ियां बड़ियां दे दिल विच गल ते हुंदी होवेगी वेखो नी वेखो चन्न चौदवीं दी रात दा मिलके पढ़ो यार वेखो नी वेखो चन्न चौदवीं दी रात दा वेखो नी वेखो चन्न वेखो नी वेखो चन्न चौदवीं दी रात दा ओ तुरिया आउंदा जिवें तू लाए बरात दा ओ तुरिया आउंदा जिवें ए तू लाए बरात दा ओ तुरिया आउंदा जिवें ए तू लाए बरात दा ओ तुरिया आउंदा जिवें तू ला। मेरे नबी जिस वेले टुरे जाते ने मदीने में ते खुशियां ही थमियां जांदियां। मदीना ते रोशन हो गया, मदीना ते मुनव्वर हो गया, मदीने में ते नारे पे बजते ने मेरे नबी दा नाम लै लैके। ये जदों मेरे नबी दी ऊंटनी टुरी जाती है ये बड़िया बड़िया कोठियां दे अगों लंघ गई, बड़िया बड़िया महल्ला दे अगों लंघ गई, बड़िया बड़िया चौधरियां दियां रहायशां दे अगों लंघ गई होवेगी। ये टुरदियां टुरदियां जदों हज़रत अबू अय्यूब अंसारी दे बूहे ते जाके बह जाती है ते पढ़न वाले पढ़िया ते होवेगा यार वेखो नी वेखो अड़ियो कम महबूब दे